إن الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا تمام قسم دی حمد و ثنا کہ برائے عید پاک مطہر معلی کرم میں اللہ مالک اللہ واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت قابل احترام بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلی اعلی ورفا کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بات میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت دے نال تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ اجدہ تبلیغی و اصلاحی پروگرام حضرت قاری صاحب ماشاءاللہ صدارے جو بڑی محنت فرما رہے وحید الزمان صاحب انہوں نے اپنی جگہ ٹائم میرے کو ٹھیک ہی لیا سی غلط فہمی مینو ہوئی میں عشاء دا سمجھدار رہا کیونکہ میں اشتہار تے غور نہیں کیتا بھی ہر پروگرام عشاء تو بعد ہی ہوتا ہے تو میری غلط فہمی دی بنا تے تو انہوں انتظار کرنا پیا اللہ مینو بھی معاف کر دے اللہ سانو سب نو معاف فرمائے۔ تو خیر دو چار گزارشات نے اور یہ بچے جو ماشاءاللہ دین واسطے قاری صاحب محنت فرما رہے اللہ نہ دین ایمان دے اندر مزید برکت فرمائے اللہ بہتا بہتا دین دا کم لے لے اللہ سانو بھی دیندار بندیاں دا ساتھی بنائے خیر والیاں دا ساتھی بنائے اور جڑے بندے خیر دا کم کر رہے ہیں اللہ سانو انہاں دا معاون نصیب فرمائے۔ یہ بھی بہت بڑی کار خیر ہے۔ میرے ذمہ موضوع ہے کہ اصلاح معاشرہ دے حوالے نال دو چار گزارشات جس معاشرے دے اندر اسی رہنے ہیں اس معاشرے کوئی ایک برائی ہے کہ جدی میں اصلاح کراں گا اس معاشرے دے اندر بے شمار برائیاں نے اور ایسیاں برائیاں نے جنہی ایسی انگلاں تے شمار نہیں کر سکتے گن نہیں سکتے ایسی برائیاں نے اور اللہ رب العزت دے قرآن دی جڑی میت پڑھی ہے اس ایت دا مقصد یہ ہے کہ اللہ رب العزت نے اپنے قرآن مقدس سے فرمایا کہ میری تے تہاڈی فوز و فلاح نجات کامیابی اور کامرانی اس بات دے اندر ہے کہ سرکار جڑی گل تو روک دین بندہ رک جائے وہ بندہ کامیاب ہے۔ اور بہت سارے لوگ خوشی دے معاملے دے اندر بہت ساریاں چیزاں دا جواز سمجھتے ہیں حضرت غور فرمانا اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں اللہ فرماتا وما آتاکم الرسول
الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. اور رب کائنات نے قرآن نے اعلان کیتا ہے کہ میرا محبوب جڑی چیز دا آرڈر دے میں من لو جدے کولو رک جاؤ یہ ہوئی فوز و فلاح ہے. بلکہ رب کائنات نے قرآن نے اعلان کیتا ہے اللہ دا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَاضَ فَوْزًا عَظِيمًا. اللہ دا کائنات دے لوگو تواڈی کامیابی تواڈی کامرانی تواڈی فوز و فلاح تواڈی جنت اس دے اندر ہے کہ سرکار دے قدماں تے قدم رکھ دے وہ اور جڑی چیزاں تو سرکار منع کرن رک جاؤ. نبی پاک دی حدیث ابو داؤد دے اندر ترمذی دے اندر صحیح مسلم دے اندر وعن علی قال نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان التختم بالذهب عن لباس القاسی. نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت علی نے سرکار مدینہ نے ریشمی لباس پان تو منع کیتا ہے. سرکار مدینہ نے سونے دیا انگوٹھیاں پان تو منع کیتا ہے. اور ایک گناہ تے ساڑے معاشرے دا عام گناہ ہے. شادی دا موقع میں ریشمی لباس بھی پایا جا سکتا ہے. شادی دا موقع میں سونے دیا انگوٹھیاں بھی پائیاں جا سکتیاں نے. خوشی دا موقع میں سونے دی چین بھی پائی جا سکتی ہے. اور پھر دا دعویٰ ہوئے گا میرے کولو نبی پاک دی محبت نہ کھویا جے چٹ پکی لگی رہن دیا جے میں سرکار دا غلام ہاں. اور جڑا سونا پاوے سرکار دا غلام نہیں ہو سکتا. جڑا سونے دیا انگوٹھیاں پاوے نبی پاک دا سچا غلام نہیں ہو سکتا. جڑا نبی پاک نڑا جناب ریشمی لباس پہنے سرکار دا سچا غلام نہیں ہو سکتا. کیونکہ جڑیاں گلاں تو سونا روک دے وے رکنا محبت ہے چھڑ دینا محبت ہے اراد کرنا محبت ہے ورنہ محبت دا دعویٰ ہوندا ہے. نبی پاک دی حدیث صحیح مسلم دے اندر وَعَن نبی ایوب قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يحل لرجل ان يخجر اخاہ فوق ثلاث نیال. نبی پاک نے منع کیتا میں منع دیا حدیث عرض کر رہا ہوں. سرکار مدینہ نے منع کیتا ہے کہ دو مسلمان آپس کے اندر 3 دن تو بعد ناراضگی رکھن. ایتھے جناب آدھا میں سرکار دا منن والا اس معاشرے دی بڑی خرابی ہے وے چھوٹی چھوٹیاں گلاں تو سکے بھرا وی لڑ پین 6 مہینے 2 مہینے 3 مہینے کلام نہیں کر دے. دس تو کتوں سرکار دا غلام ہویا جدے دل دے اندر ایڈا پتھر دل انسان ہوئے ایڈا سخت دل انسان ہوئے ایڈا قاہر تے جابر بندا پھرے. اور میں کہندا ہوں اس دور دے اندر لوگ فرعون صداندے نہیں بلکہ عادتاں ساریاں وہی اپنے اندر رکھتے نے. تکبر بھی ہو نخوت بھی ہو کبر بھی ہو سارا خود ہی ہو. اور سرکار مدینہ نے فرمایا لا يحل لرجل ان يخجر اخاه فوق ثلاث نیال. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3 دن تو بعد ناراضگی تو منع کیتا ہے. اور جڑا 3 دن تو بعد ناراضگی رکھے نہ اندی نماز اتار جاندی ہے نہ صدقہ جاندا ہے نہ خیرات جاندی ہے نہ حج جاندی ہے کوئی بھی عبادت صرف قبولیت نہیں پہنچتی. امام کائنات اندر اگر ناراضگی انہیں جاری رکھی تے سال گزر گیا اللہ نہ کرے موت آ گئی دخل النار اللہ نو جہنم دا بالن بنا دے. تے بھاجی ہونے جے بندے اے جے ساڈے بھرا جنہاں دے اندر بہتی تکبر دے ایڈے ایڈے رکھے نے ٹکائے نے ماڑی جی ناراضگی انہیں آپا نہیں بلایا کر انہوں مولوی جی جی نو جی کو کرے کرائے نہیں کرائے خدمہ دا پھر کھائے. پاہری یہ کڑی دینداری ہے. نبی پاک دا صحابی ہے حدیث صحیح بخاری دی امام کائنات طبیب میں کبریہ
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بندہ کیا دا اللہ دے نبی جی کالنی قرآن آبا میرے قریبی رشتہ دار نے اللہ دے نبی جی میں انہاں نال چنگا سلوک کرنا او میرے نال برا سلوک کر دے نے اللہ دے نبی جی میں انہاں نال چنگا سلوک کرنا جہالت دا ثبوت دینے نے تے اللہ دے نبی جی دسو میں کی کراں میں تے چنگیائی کرنا او برائی کر دے نے اللہ دے نبی جی میں محبت کرنا دشمنی کمان دے نے بڑا برا سلوک کر دے نے نبی پاک آدھے نے تو جاری رکھ او اپنا کم جاری رکھے تو اپنا غم جاری رکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان سمجھ تو دے منہ سے مٹی پا رہے ہیں نبی پاک نے فرمایا تیرے تے ظلم کردا ہے زیادتی کردا ہے برا سلوک کردا ہے یجھلون علیہ تیرے نال جہالت والا معاملہ کردا ہے نبی پاک نے اگر تو چنگا سلوک کرتا رہا اللہ آسمان تک فرشتہ تیرا پکا ساتھی بنا دیں گے سرکاراں نے انہیں چھڑ دیتا رب نے تینوں باڈی گارڈ دیتا بھی ہاتھ تیرے نال ہی تو یہ نہ سمجھ میں کلا اللہ نے نہ چھڑیا تو گا ہونا ہے نا پر اے سوچ چھڑ دیو لوگ آدھے نے لو ویکھو جی کرو تے جی کراؤ آپ لے تے کھانے ہاں ساڈے کول دانے گھلدا ہے نیکیاں سوکھیاں پئیاں نے ثواب لینا سوکھا ہے جنت سوکھی ہے اپنے آپ نو مارنا پیندا ہے آدھا باواں بھی فراؤن والی کرسی تے جنت تے بھی اگلی کرسی ہوئے انج کیویں ہوندا بھائی اپنے آپ نو ختم کرنا مارنا اپنی میں امام کائنات محمد الرسول اللہ یہ اس معاشرے دا گناہ ایسا دے جڑا ہر گھر دے وچ موجود ہے امام کائنات محمد الرسول ویکھو یار ایک گھر چ سکے بھرا رہندے نے بولدے ہی نہیں قیامت دی نشانی نہیں دی دسو تو صحیح پتا وہ ایک گھر چ رہندا پیو پتر نال نہیں بولدا پیا قیامت نہیں آؤ اور دسو کی کرنا جی اس معاشرے دے انہیں گناہ نے آدھر و توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری دے اندر وَأَنْ عَبْدِ اللَّهِ ابن عمر نبی پاک دا پروانہ عبداللہ بن عمر نے قال نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن القضی نبی پاک نے قضا کرن تو منع کیتا ہے والاں دیاں شکلاں بگاڑن تو منع کیتا ہے اللہ نے چنگے بلے سونے وال دیتے نے دی شکل بگاڑ رہا ہے نبی پاک نے کچھ وال اتار دین تو کچھ رکھ لین تو منع کیتا ہے اور دور دے اندر انی جدت آگی منڈیاں دے فیشن ہی نہیں سامبے جاندے منڈیاں دے والاں دیاں کٹیاں ہی نہیں ویکھیاں جاندیاں کٹ لائے نے داڑھی نو بھی ڈیزائن دیتے نے سراں نو بھی ڈیزائن دیتے نے اجے بھی سرکار دا غلام ہے سرکار دا امتی ہے سرکار دا جان والا ہے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو شعر ابو داؤد چ لکھیا ہوئے من کان لہو شعر جنوں اللہ نے وال دیتے نے بڑی وڈی نعمت فلیکرمہ دی عزت کریا کر اینو عزت دیا کر وال کڈی نعمت کہ گنجے نو پوچھ کے بلا جڑا ترسدا پھردا کہ تو لامے ہی لگ جان حالانکہ لامے لانے بھی جائز جواز ہی نہیں ہے یہ تو لامے بھی لوا دیں لوگ تے والاں دی عزت کرتے ہیں تھی تو چلو پوہے حاصل بیٹھے جو لاہور جاؤ تو اب میرے برا ڈاکٹر صاحب آئے کر لاہور چکر لا دیں انہوں نے پوچھ لو اتنے انج کٹ انج کٹ انج کٹ انج کٹ بندے ہی نہیں لگتے کھڑے کہڑے بدو نے لوگ انسانیت ہے کوئی میں کئی باری مثال دینا جدو اسی نکے نکے ہوندے ساں تے کسے بال نوں کوئی نائی کولوں ٹک لگ جانا وادھو کتے وال کٹے جانے انہیں ویکھنا بھی ہن کی کراں آ جان دے اوندا حل یہ ہوندا سی بھی اندی ٹینڈ کرو بھی مڑ اکو جہے وال آ جان دے وہ کٹ ایک لگدا سی تے ٹینڈ لاش ہن سر 'چ جننے کٹ وجے نے اکھے فیشن ہے ہن وہ کوڑے نہیں لگتے لوگوں کو ادو ایک ٹک کوڑا لگتا سی ہوں ٹکاں والی سرکار ہے ہوں کوئی کوڑے نہیں لگتے ڈیزائننگ ہے فیشن ہے من تشبہ بقوم فہو منہم اور تسی نقالی کر رہے ہو یہودیاں دی عیسائیت دی تسی کی کہتے ہو کہ جناب فلسطین تے ظلم ہے فلسطین تے تشدد ہے غزہ تے مسلمان انہاں دی سسکیاں انہاں دی چیخاں دا اے جواب دے رہے ہو جی اسی بائیکاٹ کر رہے ہیں کادا کر رہے ہو جی پیپسی نہیں پی رہا کوک نہیں پی رہا پہلے اپنی شکل تے دیکھ شکل یہودیاں جیسی چہرہ یہودیاں جیسا بالاں دی کٹن یہودیاں جیسی اور تو کہنا کہ میں یہودیاں نال بائیکاٹ کیتا تو تے اپنے آپ دا بائیکاٹ نہیں کیتا چیزاں دا بائیکاٹ کیا کرے گا
آدھے نے ساڈے گھری پیپسی نہیں آتی، آپ دے شور دے وال ویخ لا، پیپسی نہیں آتی، وہ کوکو کولا بنیا پھرتا ہے، انہوں ویکھنا ذرا۔ ایسی چیزاں دا بائیکاٹ کرنے نہیں بانا، جنہیں کسی قوم نال مشابہت کیتی ہے کل قیامت والے دنوں دے نال ہوئے۔ امام کائنات محمد الرسول اللہ سرکار نے آکھیا اللہ وال دے دے دی عزت کرو، کی ساؤن لگیا تیل تو لایا کرو، ہوں سکے سراں دا رواج ہے، ساڈے سر سے تو بھا جی ماواں تیل صبح شام لا دیاں، سکولوں جاندیاں سکولوں آندیاں، ہوں تو گھراں سارے سروں دا تیل لے آندے بھی نہیں کہ نہیں لے آندے، وہ آدھے یہ ماحول آ گیا، نبی پاک دا بھا جی روز لا دے نہیں بانے اللہ وال دے انہوں دی عزت کرو، صرف عزت یہ بڑی کرتے ہیں سکیاں نو جھٹ پچھو واہ دے بڑا نے۔ امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت فرمانا، ترمذی چ لکھا ہوئے ان عبداللہ ابن مغفل قال نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الترجل الا خبا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ دا سرکار مدینہ دے منن والے بڑا اوکھا کام ہے، نبی پاک آندے نے والا دے بارے نبی پاک نے روزانہ کنگھی کرن تو منع کیتا، ایک دن کنگھی کریا کر ایک دن چھڑیا کر، یا محدثین دیاں دی بھی شرح کہ کثرت نال کنگھی کرن تو منع کیتا، لیکن زیادہ راجے بات ہے کہ ایک دن کر لینا ایک دن چھڑ لینا، ان الترجل الا خبا، سرکاراں نے ایک دن کریا کرو ایک دن نہ کریا کرو، میں تو سارا دن بڑھیاں طرح شیشے کے کھڑے رہندے نے، شاید دیہڑی جو نہیں بڑھی کنگھی نہ کر دی ہوئے جنہیں منڈے کر دے جھٹ پیچھو جاندے نے ایڈے ایڈے وال رکھے نے بے سرے جے، جھٹ پیچھو وال آگاں پیچھا ادھے کملے دا والا نے کیتے پہ ہوندے نے، جڑے چلو تسی وڈے وال رکھ دو آخر انہاں دی خوراک ہے کہ نہیں، تیل تسی نہیں لاندے تہاڈا دماغ کھاندے نے، تہاڈیاں کھوپریاں کم ہی نہیں کردیاں، یہ جے منجی وہ سرت ماری نہیں ہوندی جویں بندے سترے بترے اگے بابے جا کے 80 سالاں چ سترے بترے سی، انہیں 18 سالاں چ سترے بترے ہو گئے آ منڈے جڑے ہونے والے نے یہ ہوں ہی سترے بترے نے، کسی گل کا پتہ نہیں لگتا، جدو ویکھو کئیاں نے تو بھائی کنگھی رکھی جیب سے جھٹ پچھوں گڈی چ بھی وائی جاندے نے، سڑک تے وائی جاندے نے، کھرے انہوں نے ہو ہی گیا ہے، آندے نے بھی شاید اسی آئیں اس کام لی دنیا تے اور کام ہی کوئی نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں عرض کیتا کہ نبی پاک اس معاشرے دے گناہ عرض پہ کرنا ہے، اس معاشرے دیاں بیماریاں عرض پہ کرنا ہے، نہ بیماریاں دا علاج پہ کرنا ہے، ذرا غور کرنا ذرا فکر کرنا، نبی پاک نے دسیا سونا بھی علاج ہے بیماری دا، ذرا غور کر اس بیماری دا علاج کیے، خوشی دے موقع دے سونے بندہ استعمال کرتا ہے، بندہ استعمال کرتا ہے، حرام ہے، ریشم استعمال کرنا حرام ہے، لڑائیاں جھگڑے لمبیاں لڑائیاں کرنا بھی حرام ہے۔ آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا والا دیاں سکلا بگاڑنا بھی حرام ہے۔ نبی پاک دی حدیث مستدرک حاکم دے اندر ذرا توجہ کرنا ذرا غور کرنا، وعن ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا سہر الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسهم عذاب اللہ، نبی پاک کہندے نے کہ جناب جس بستی تے جس شہر دے اندر زنا عام ہو جاوے، سود عام ہو جاوے، انہاں لوکاں نے اللہ دے عذاب نو دعوت دے چھڈی۔ ہن سود ویلو کنا ہویا پیا، شاید ہی کو بچے سود والے چکر چوں، شاید کو بندہ، میں کئی دفعہ عرض کیتا میں مینوں تو سمجھ نہیں آندی بھی کھرے اسی کملے ہاں، اب پتہ کی کہندے، میں ایک دن جمعے جا آکھیا میں دسو انشورنس بھی جائز ہوگی، مولویاں دے فتوے لگے نے بینکاں چ، انشورنس جائز، بیمہ پالیسی دے جواز دے فتوے، قسطاں دے گڈیاں لین دے جواز دے فتوے، پرائز بانڈ تک حلال کیتی آندے نے، سارے دے سارے قسطاں والا سود بھی جائز ہو گیا ہے۔ میں کہا باجی یہ بیمہ بھی جائز ہو گیا، قسطاں والا کاروبار بھی جائز ہو گیا، سود اس تو بعد انشورنس بھی جائز ہو گئی، بیمہ پالیسی جائز ہو گئی، میں سارا سود تو تسا جائز کر لیا ہے، اور جڑا قرآن چ لکھا فاذن حرب من اللہ ورسولہ، جڑا نبی پاک نے فرمایا درہم الربا یاکل الرجل وهو یعلم اشد من 36 و 30 دنیا،
सूद का 1 रुपया खाता जिन समझो जिमें 36 दफा जिना कीता है। अर्रिबा 70 जुज़अन, सूद दे 70 दर्जे नहीं सरुमायन कर रजुल महू, जिन्हें घटिया तो घटिया छोटा दर्जा जिन्हें सूद खाता है इन समझ जिमें मानल जिना कीता है। तुसी सारे सूद हलाल करार दिते ने ते जिन्नू शरीयत ने हराम आख्या फिर वो सूद मैनू वहा केड़ा है। चलो तुम सारे पेश करो। सूद दी बड़ियां किस्मां ने पाकिस्तान च। तुसी आखो जी जिहड़ा शरीयत ने हराम आख्या ना कुरान ने वाह सूद जो वहाओ मेरे सामने केड़ा वहाओ, वो केड़ा मैनू दसो ना। किस्तां तो तुसां मौलवियां लाल करतियां ने, इंश्योरेंस के भी फतवे आ गए ने, बीमा पॉलिसी के फतवे आ गए ने। आंदे जी उत्थे बैंकां दे मौलवियां ने लगे ने फतवे तो बड़े बड़े मुफ्ती ने। मैं भाई जिंदे महीने बाद अकाउंट 'च लाख रुपया वड़दा उहदे कोल होर 2 फतवे लै लो, उन्हें को नहीं देने तुहानूं। मैं कई बारी मिसाल देना तुसीं साडी लै लो। ਉਹਨੂੰ ਭਾ ਲੱਖ ਮਿਲਦਾ ਜਿਹਦੇ ਮੂੰਹ 'ਚ ਲੱਖ ਜਾਵੇ ਚੀਂ ਕਰਦਾ ਭਲਾ। ਅਸੀਂ ਆ ਨਾ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਮੌਲਵੀ ਟੋਇਆ ਸਲਿਆਂ ਦੀ ਮੈਂ ਆਪਦੀ ਗੱਲ ਕਰ ਲੈ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਿਗਾਹ ਲਈ ਬੁਲਾ ਲੈ ਲਓ ਉੱਥੇ ਬਾਹਰ ਤੂਤੀ ਵੱਜੇ ਵਾਜੇ ਵੱਜਣ ਜੋ ਵੱਜਣ ਆਪਾਂ ਭਾਵੇਂ ਰਜਿਸਟਰ ਲੈ ਤੇ ਗੁੱਟ 'ਚ ਬੈਠੇ ਆ। ਆਪਾਂ ਕਦੋਂ ਬੋਲਣਾ ਵੀ ਭਾਈ ਆ ਬੰਦ ਕਰੋ ਕਿਉਂ? ਉਹਦਾ ਤੁਸੀਂ 3 ਕੇ 5 ਦੇਣਾ ਉਹ ਬੋਲਣ ਹੀ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਅਸੀਂ 3 'ਚ ਚੁੱਪ ਕਰ ਜਾਂਦੇ, ਉਹ ਜ਼ਰਾ ਲੱਖ 'ਚ ਕਰਦੇ ਨੇ। ਬਸ ਫਰਕ ਹੈ ਨਹੀਂ, ਸਾਨੂੰ 5000 ਨਹੀਂ ਬੋਲਣ ਦਿੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਲੱਖ ਭਲਾ ਬੋਲਣ ਦਿੰਦਾ, 2 ਲੱਖ ਬੋਲਣ ਦਿੰਦਾ। ਅਸੀਂ 5000 ਦੇ ਨਹੀਂ ਚੁੱਪ ਕਰ ਜਾਂਦੇ। ਉਹ ਤੂਤੀ ਵੱਜਦੇ ਨੇ, ਬਾਹਰ ਖੁਸਰੇ ਨੱਚਦੇ ਨੇ, ਕੰਜਰੀਆਂ ਨੱਚਦੀਆਂ ਨੇ, ਬਗੈਰਤੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਮੁੰਡੇ ਨੱਚਦੇ ਨੇ, ਪੈਸੇ ਛੱਡਦੇ ਨੇ। ਆਪਾਂ ਭਾ ਇੱਥੇ ਬੈਠੇ ਆ, ਜਦੋਂ ਬੰਦਰ ਕੰਜਰ ਬੰਦ ਹੋਣ ਤੇ ਚਲੋ ਨਿਕਾਹ ਹੀ ਪੜਾਉਣਾ ਪੜਾ ਦਿਆਂਗੇ ਵੀ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ। ਮੈਂ ਮੌਲਵੀ ਰੋਲਾ ਪਾ ਬਗੈਰ ਤੋਂ ਬੰਦ ਕਰੋ। ਤੁਸੀਂ ਨਬੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਦੇ ਪਏ ਹੋ, ਮੂਸੀਕੀ ਚਲਾਉਂਦੇ ਪਏ ਹੋ, ਤਬਲਾ ਚਲਾਉਂਦੇ ਪਏ ਹੋ। और नबी पाक दी हदीसां ने खुदा दा खौफ करो ले यकूनन मिन उम्मती अक़वामुन यस्तहिल्लून अल-हिर्र वल-हरीर वल-ख़मर वल-माज़िफ। इब्न अब्बास क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु इन्ना अल्लाह हर्रम अलैकुम अल-ख़मर वल-मैसर वल-क़ूबा। नबी पाक जिवें शराब हराम है, जुआ हराम है, एवें ढोल टमक्का भी हराम है, हराम है। ते भाजी जे असीं 5 च चुप कर सकने तो जिन्हां ने फतवे दिते ने 2 लाख च चुप कर सकते। वो होर फतवा तुसीं लाख रुपया ते होर ले लो। खैर गल्लां लम्मियां ना हो जान। मौला मैनू जिन्ना टाइम दिता ना, कुछ मेरी कुताही की वजह तो काम मगा पिछा हो गया, नहीं तो अज मौजू तो बड़ा स्वादी ही। चलो खैर जिंदगी रही तो फिर कदी। ये मैं गया ना अपना डॉक्टर अब्दुल खालिक साहब भाई साहब, मैं उमरे ते गया तो मैं आख्या भी मैं यार उत्ते जाना है गारे सौर च। मैं गारे सौर च चढ़िया ना, नाल दे मेरे 15 मिनटां बाद उत्थों आते कारी साहब पिछा आ जाओ, काम बड़ा औखा जे, साथों तो चढ़िया नहीं जाता। मैं भाजी तुसीं जाओ मैं चढ़ते आवां। मैं जो आ गया मेरे नाल एक हबशी रल गया, वो तो थकते नहीं अकते नहीं। मैं 2 बारी साह सूह लै के अपड़ गया उत्ते उगारे सौर च। वो मैं उत्थे जाके वेखां भी जिहड़े साडे मौलवी सानूं खुड्डां ही वहांदे ने, उन्होंने खुड्डां कित्थे ने? थप वल वल डंग मारे, पहरेदार दियां क्या बातां ने। मैं वो खुड्डां लभदा रहा बतेरियां। वो गार तो भाई जी जैनवन सी, वो तो सारे पत्थर ही पत्थर, पत्थर ही पत्थर। मैं इत्थे तो वर्मे नाल खोड़ नहीं निकलती, ये खरे कित्थों कढदे ने। खैर चलो हदीसां च भी तहकीक होगी, मैं लम्मी गल नहीं करदा। जी गल मैं दसना चाहना, जो मैं थल्ले आया ना उत्थे एक बंदा जो खरे किहड़े मुल्क के बंदे सी, उन्होंने उन्होंने मुअल्लम रखा तो नाल उन्होंने दसदा सी गारे सौर क्या है, उसकी फजीलत मुकाम शान अरबी च उन्होंने दसे। वो मैं उहदे कोलों नवीं कहानी सुन ली। मैं असीं तो पाकिस्तान च अगली कहानी तो गया था, नवां ही काम कट्टा खोली गया। उन्हें आख्या ये जिहड़ा सप सी ना गार च, उन्होंने दसे पिया जिहड़ा सप सी ना गार च, ये सप सी मूसा अलैहिस्सलाम दे दौर दा। आखे मूसा अलैहिस्सलाम नूं उन्हें आख्या भी मैं वो नबी वेखना जिहड़ा आखिरी आमना है। तो मूसा ने आख्या भी उस नबी ने इस गार च जरूर आना, तो उत्थे अपड़। वो सप के उत्थे बैठा सी उदों दा। फिर नबी पाक आए तो वो सप उत्थे सी। मैं आख्या हज़रत जी मैं तो उदा वेख आया, तुसीं भी उन्होंने खुड्डां वहा ते लियाओ। वो को मौलवी पता क्या था, मुझे क्या है ऊपर ले जाए, मैंने तो पैसे ही लेने हैं, मुझे पैसे दे मैं ऊपर चला जाऊँगा। भाजी मौलवियों तो पैसे लैने जो मर्जी ले लो, लाहत का फतरा लो, आराम का लो, मसला गलत पूछो सही पूछो, सानू पैसे चाहिए ने, सानू तो पैसे चाहिए ना। आप पैसे लैने उत्ते लै जाए, उत्ते दे फीस देन, मैं उत्ते जाऊँगा। मैं जरा झूठ सुनाना पे उत्ते जाके तेनों पता लग जाएगा भी गलत है। इमाम कायनात आदान दे रब्बे कायनात अपने कुरान दे अंदर ऐलान फरमा रहे, अर्श वाला मालिक रहमान ऐलान फरमा रहा है। अल्लाह फरमांदा वा मा आताकुमुर रसूल फखुदूहु व मा नहाकुम
عنہ وانتہو۔ او میرے ویرا میرے دوستا، اے او گناہ نے جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کر دیتا ہے۔ اگر تسی فوز و فلاح چاندے ہو، کامیابیاں چاندے ہو، کامرانیاں چاندے ہو، جنت جانا چاندے ہو، جنت سونے نبی دا تاج چاندے ہو، پھر ایک کوئی گل لے اپنی مردیاں چھڑ دے، وہ سرکار دیاں من لو، سرکار روکن، اپنے گھر دا ماحول ٹھیک کر، اپنا حلال حرام ٹھیک کر۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ فرماتا فوز و فلاح نبی پاک دی اطاعت دے اندر ہے، فرما برداری دے اندر ہے۔ تے جے تے اپنے من دے پجاری بنے، اپنی طبیعت دے پجاری، اپنے نفس دے پجاری، اپنے آپ دے پجاری، اللہ دا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ دا جڑا سرکار دے الٹ چلدا ہے، نال دا گمراہ کوئی نہیں، چنگا کھلا وڈا کھلا گمراہ ہے۔ دعا کرو اللہ سانو سرکار دی غلامی دے وے۔ معاشرے جڑے گناہ نے آپ توبہ توبہ کریے، بالاں نوں بھی کرائیے، تے چلو اے خیش رکھو کہ جائیے تے کتے سرکار دے ہتھوں آؤ دے کوثر نصیب ہو جائے۔ خیش رکھو کہ کل قیامت نو سرکار دا ساتھ نصیب ہو جائے۔ تو سرکار دا ساتھ ادو ملے گا جدو سرکار دے آکھے لگاں گے، تو جی آپ دی مرضی دے گھوڑے پجائی گئے تو پھر یار کیڑیاں محبتاں تے کیڑیاں گلاں۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ نو جی دعا فرما دیو۔ کوئی ساتھی فوت ہوئے نے کی نا بھائی ظہیر غازی صاحب، میں نے دسیا وفات پا گئے، انہوں نے بھی دعا کر دو اللہ انہوں نے درجے بلند فرمائے۔ جن نے بھی اپنے پنڈ چ فوت ہو گئے سارے لیے دعا کرو، سارے دے کسی دے ابو کسی دے امی، اللہ تعالیٰ سب تے رحمت فرمائے۔ گناہ گار آپ سارے اللہ سانو معاف کر دے، بے اولاداں اولاد دے دے، پریشان ساتھیاں اللہ پریشانیاں دور فرما دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب لکلمت کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم نسألک الہدی والتقی والعفاف والغنی، اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ سب بیماروں شفا وعطا فرما۔ اللہ جننے بھی چھوٹے وڈے بیمار، ماواں بہناں بیمار، دوست بزرگ بیمار، بچے بیمار، اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما۔ اللہ دنیا تے سارے دعا خانے، عرش تے تیرا شفا خانہ ہے، مولا شفاواں عطا فرما۔ اللہ جدو تسی شفا دین تے آو چٹ نہیں لگدا۔ اللہ جی میں اپنے نبی ایوب علیہ السلام نو چٹ پٹ شفاواں دتیاں سن، سانو ساڈے مریضاں نو بھی انجی شفاواں عطا فرما۔ اللہ کئی میرے ویر، کئی میری بہنا زندگیاں ہو گئیاں، اللہ نیک اولاد نصیب فرما۔ اللہ پوری کائنات نال ود کے بیوی بچے مال جان نال ود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما۔ آپ سرکار دیاں سچیاں محبتاں نصیب فرما۔ محبت تے پیارے دا نام ہے، سرکار جڑی گل دا آرڈر دے دین من لین دی، جدے کلوں روک دین رک جان دی توفیق عطا فرما۔ اللہ ساڈے گھر دے اندر رحمتاں برکتاں نازل فرما، پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما۔ اللہ مقروضاں دے قرض دور فرما، پریشان ویراں دیاں پریشانیاں دور فرما، کوئی ماں بہن پریشان ہے اودیاں ٹینشناں دور فرما۔ ساڈیاں بیٹیاں دے نصیب تے مقدر چنگے بڑا، آدم دے بیٹے ہی بھول جاندے اللہ، بڑے گناہگار۔ اللہ فلسطینی مظلومہ دی اللہ مدد فرما، جویں جنگ بدر تے خندق والیاں دیاں مدداں کیتیاں نے، ساڈے انہاں ویراں بہناں دیاں مدداں فرما۔ اللہ یہودیاں نو نیست و نابود فرما، اللہ مسلماناں نو کامیاب و کامران فرما۔ اللہ سونیا ساڈی طرفوں گناہ ہی گناہ نے، تیری طرفوں رحمتاں ہی رحمتاں نے۔ اللہ سچی پوچھو ساڈے پلے تے ککھ وی نہیں ہے،
تیری رحمت دا پیرے بے کرائیں مولا راضی ہو جا اللہ سب تینوں راضی کرنا ہے راضی ہو جا اللہ جڑے ساڑے یار تے بیلی فوت ہو گئے عزیز رشتہ دار فوت ہو گئے اللہ انہیں ظہیر بھائی فوت ہو گئے سب دیاں قبران نور نل منور فرما اللہ علیین چا جگہ عطا فرما حسنات درجات بلند فرما مولا سونیا ساڑی اخیر تے خاتمہ بھی چنگا فرما جدو دنیا تے آخری ساما ہوون ملک الموت سرانے آیا ہوئے بیوی تے بچیاں کلو جدائیاں پہن لگن رشتہ داریاں برادریاں چھٹن لگن اے دنیا دیاں رگینیاں تے موجاں مکن لگن آخری ساما آخری گھڑیاں اللہ جدو ملک الموت اللہ ملک الموت روح قبض کرے زبان تے کلمہ جاری فرما دینا اللہ جدو جنت سے جائے سونے نبی دا ساتھ نصیب فرما دینا جویں ایتھے کٹھیاں اوتھے بھی سونے نبی کل کٹھیاں فرما دینا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین